اس تو بعد حضرت ابراہیم علیہ السلام ہجرت کردیا ایک مقام سی الصبا جدا نام سی. آپ اس شہر دے اندر چلے گئے اور اوتھے کنواں سی. آپ نے کنواں قریب دے ایک مسجد بنائی. یہ اللہ والیاں دی نشانی ہوندی ہے جتھے جا کے ڈیرا لگاؤندے نے پہلے رب دا گھر تعمیر کر دے. رب دی عبادت واسطے پہلے جگہ مختص کر دینے کہ اللہ تبارک و تعالیٰ دی عبادت و ریاضت واسطے جگہ منتخب کی جائے. حضرت ابراہیم علیہ السلام نے بھی اتھے سب تو پہلے جا کے اس کنویں دے کول مسجد بن دی. حضرات دی وقار حضرت ابراہیم علیہ السلام اس علاقے دے اندر اس شہر والیاں نو تبلیغ کرنی شروع کر دیتی, لیکن وہ بھی سرکشی دے اترے ہوئے سن. انہاں بھی حضرت ابراہیم علیہ السلام دی آواز سے لبیک نہ آکھیا. تو جدو جناب ابراہیم علیہ السلام نے ویکھیا کہ اے بھی میری تبلیغ نو نہیں اپنا رہے, بجائے اپنان دے الٹا میرے خلاف ہو رہے نے, مینوں تے میرے گھر والے نو تنگ کرن دی کوشش پہ کر دینے, آپ نے اپنی زوجہ نو لیا تے اگلے مقام کی طرف ہجرت فرمانا شروع کر چھڑی. حضرت ابراہیم علیہ السلام الصبا دے مقام تو قد ایک جگہ دا نام ہے, آپ نے اتھے جا کے ڈیرا لگا لیا. ہن پیچھے جس جگہ تے آپ بیٹھے ہوئے سن اس کنویں دا پانی بڑا میٹھا اور صاف اور شفاف سی. جدو اس علاقے آلیاں ویکھیا ابراہیم علیہ السلام اتھوں چلے گئے نے, وہ کنواں بھی اپنا پانی جڑا ہے زمین دے اندر لے گیا. پانی دا نام و نشان اس کنویں جو ختم ہو گیا. وہ سارے بڑے نادم اور شرمسار ہوئے. بڑے بڑے چودھری انہوں نے چلدے چلدے 7-8 جانے جناب ابراہیم علیہ السلام دے قدماں دے اندر آگے عرض کر دینے اے پیارے ابراہیم علیہ السلام جی, ساڑے کو غلطی ہو گئی, سانو معاف کر دیو, آؤ واپس ساڑے شہر دے اندر. اللہ دے پیارے خلیل علیہ السلام نے فرمایا نا میں اللہ دا پیارا نبی جتھوں ایک مرتبہ ہجرت کر کے آ گیا ہن میں واپس اس شہر دے اندر نہیں جاواں گا. اے میرا مقام ہے, ایتھے ہی رہ کے میں اللہ تبارک و تعالیٰ دی تبلیغ کراں گا. اگر مینوں اللہ کوئی حکم دے گا پھر میں آگے جاواں گا, ورنہ میں ایتھے ہی رہ کے اللہ تبارک و تعالیٰ دی عبادت اور ریاضت کراں گا, لوگاں نوں رب تعالیٰ دے دین دی طرف بلان دی کوشش کراں گا. حضرات دی وقارو سارے بزرگ کہنے لگے, او سارے عرض کر دینے اے ابراہیم علیہ السلام جی تسی ساڑے شہر دے اندر سو, جس کنویں دے کول تسا ڈیرا لگایا سی مینوں دا سانو لگدا تہاڈی برکت دے نال اللہ تبارک و تعالیٰ نے اس کنویں نو میٹھا کر چھڑیا سی. اس کنویں دا پانی بھی نیچے چلا گیا ہے, جدوں دے تسی چھڑ کے آئے ہو سی تے پانی نو ترس گیا. لہذا ساڈے واسطے پھر دعا کرو او کنواں پہلے دی طرح سانو پانی دینا شروع کر دے وے. حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا اے میرے ریوڑ جو 7 بکریاں لے جاؤ, انہاں بکریاں نو لے جا کے اس کنویں دے منہ تے کھڑیا کرایا جے, میرے رب دی رحمت نال کنویں دا پانی اچھل کے کناریاں تک آ جاوے گا. حضرت ابراہیم علیہ السلام نے وہ 7 بکریاں لے کے آئے. اللہ دے پاک نبی جناب ابراہیم علیہ السلام نے بکریاں جدوں اس کنویں دے کنارے تے آئیاں نے, اللہ تبارک و تعالیٰ نے اس کنویں دے اندر اتنی برکت ڈالی ہے کہ اس کنویں دا پانی جڑا پہلے زمین دے اندر چلیا گیا سی, اللہ دے پاک نبی دے پاک ریوڑ دیاں پاک بکریاں دے قدم اس کنویں دے کنارے تے آئے نے. رب نے پانی نو کنارے تک پہنچا چھڑیا ہے. آج کچھ لوگ کہندے نے انجینئر قسم دے لوگ کہ بابے تے شاید کوئی نہیں, اور میں خیال ہے نا ظالمہ غور کر, اور تو تے بابیاں دی گل کرنا ہے. ایتے تے ویکھ اللہ تبارک و تعالیٰ دے جڑے برغزیدہ بندے نے انہاں دے نال جنہ جانوراں دی نسبت ہو جائے اللہ انہاں نوں شان تے مقام عطا فرما دیندا ہے کہ اگر وہ کنویں تے آ جان, انہاں دے قدم کنویں دے کنارے تے آ جان تے سکیا ہوا کنواں جڑا ہے اللہ دی رحمت دے نال لبالا پانی دے نال بھردا نظر آ جانا ہے. اللہ اکبر, یا رسول اللہ, یا رسول اللہ, یا علی زندہ باد.